اللہ نے ارشاد فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ پروردگار نے قرآن دے متعلق فرمایا رحمت للمومنین، جدو کملی والے دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ نوجوانوں قرآن اپنے آواز سے رحمت بن کے آیا، قرآن اپنے آواز سے رحمت بن کے آیا، فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ پروردگار نے فرمایا قرآن اپنے آواز سے رحمت بن کے آیا، بیگانے آواز سے خسارہ بن کے آیا۔ اللہ نے ارشاد فرمایا رحمت للمومنین، جدو کملی والے دیواری آئی فرمایا رحمت للعالمین بنا کے بھیجیا۔ کس رات قرآن آیا، اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، او رات قدر والی بن گئی۔ اللہ نے ارشاد فرمایا اس رات فرشتے نازل ہوتے ہیں۔ نوجوانوں جدو قدر دی رات ہوندی ہے، رمضان شریف دی 27ویں شعبان دی، جدو شب قدر آ جائے، لیلۃ القدر آ جائے، اپنے بھی جشن نزول قرآن منا دینے، بیگانے بھی جشن نزول قرآن منا دینے۔ کالا گمنا والے سچی دسے آ جائے قرآن رحمت للمومنین، کملی والا رحمت للعالمین، کہ رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے، پھر رحمت للعالمین دا بھی جشن منایا جا سکتا ہے۔ قرآن صرف رحمت للمومنین ہے، کملی والا رحمت للعالمین ہے۔ جی رحمت للمومنین دا جشن منانا جائز ہے تو پھر رحمت للعالمین دا بھی جشن منانا جائز ہے۔ ایک چھوٹی جی دلیل ہور دیواں جب سبحان اللہ فرماؤ، عقل قربان کم بپیش مصطفیٰ، جدو حضور دی گل آوے نا پھر عقل، زبان، آواز، مال، دولت، جان، اولاد ہر چیز قربان کر دیا۔ جس رات قرآن آیا اللہ نے قرآن چونو قدر والی رات فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، شان کی بیان کی تھی، فرمایا تنزل الملائکۃ والروح، فرمایا اس رات فرشتے نازل ہوندے نے تے روح یعنی روح الامین جبریل نازل ہوندے۔ اللہ نے فرمایا کہ 1000 مہینے نال افضل رات ہے۔ مینوں سچی دسو جیڑی رات جبریل آوے وہ قدر والی ہے، جیڑی رات کملی والا آوے بھئی یہ فرما رہے تنزل الملائکۃ والروح، اللہ فرماندا قدر والی رات نو فرشتے تے روح یعنی روح الامین جبریل نازل ہوندے تے جیڑی رات جبریل آوے او 1000 مہینے نال افضل ہے تے جیڑی رات پھر کملی والا آوے اے دا مطلب ہے قدر والی رات نال بھی بہت ہی قدر والی ہے، پھر او اس رات نال بھی افضل ہے نا جس رات کملی والے آمد۔ پڑھا قرآن، اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے ایک دن ہاتھ اٹھا کے دعا کی تھی، سنیے قرآن۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی ربنا انزل علینا مائدۃ من السماء عیدا لأولنا وآخرنا وآیۃ منک وارزقنا وانت خیر الرازقین۔ اللہ دے نبی عیسیٰ نے عرض کی تھی ربنا انزل علینا مائدۃ من السماء، عرض کی تھی اے ساڑھے رب ساڑھے واسطے آسمان تو مائدہ کھانا دسترخوان اتار، عید لأولنا تکون لنا عید لأولنا وآخرنا، او دن ساڑھے اگلیاں پچھلیاں لی عید دا دن ہو جائے۔ او یار کالا گھومنا والے ہو سچی دسیو، او جیڑے دن آسمان تو کھانا اترے اس دن عید ہو سکتی ہے، جس دن کملی والا بھی اس دن عید نہیں ہو سکتی۔ یہ تا قرآن ہے نا، میں قرآن دی آیات پیش کر رہا پتہ لگیا کہ آج جڑا 12 ربیع الاول شریف نو راتی تے دن اساں میلاد منایا تے جلوس نکالیا تے جشن منا رہے ہیں نا، یہ اساں سنیاں نے کولو نہیں بنایا۔ آج جڑا کالا گھومنا دی مسجد دے جیسی بیٹھے ہیں نا، یہ سانو اینا نہیں بٹھایا، سانو رب دے قرآن نے بٹھایا ہے، سانو اللہ دے قرآن نے بٹھایا ہے۔ گرامی قدر حضرات، اللہ نے اپنے محبوب دا میلاد دیگر انبیاء دا میلاد بھی قرآن جو بیان کیتا۔ دیکھو قرآن جو سورہ یوسف ہے نا، بولو
ہے صبح قرآن مجید کھول کے ترجمے والا کوئی بھی پڑھ لیا جائے اودے چ حضرت یوسف علیہ السلام دی ولادت بچپن جوانی سورا ذکر ہے نا قرآن چ حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا مکمل واقعہ حضرت مریم علیہ السلام دی ولادت دا مکمل واقعہ حضرت ابراہیم علیہ السلام دی ولادت حضرت اسماعیل علیہ السلام دی ولادت آدم علیہ السلام دی پیدائش تخلیق سب کچھ قرآن چ یحییٰ علیہ السلام دے تے پنگوڑے دا ذکر بھی قرآن چ وَآتَيْنَاهُ الْحُكْمَ صَبِيًّا یار نبیاں دے تے پنگوڑے دا ذکر بھی قرآن چ ولادت جوانی بچپن سب کچھ قرآن چ موجود ہے ایک ہی جو ہو سکتا ہے کہ رب دیگر انبیاء دا میلاد تے قرآن چ بیان کرے تے جڑے نبی تے قرآن نازل کرے او دا میلاد ہی بیان نہ کرے یہ کس طرح ہو سکتا ہے کہ دیگر لوگاں دے تے انبیاء دے میلاد تے اللہ قرآن چ بیان کرے موسیٰ علیہ السلام دی ولادت دا مکمل واقعہ سب تو زیادہ قرآن چ حضرت موسیٰ علیہ السلام دا ذکر ہے اور یار ماں نے پنگوڑے وچ رکھیا پنگوڑے چ رکھ کے دریا چ روڑیا فرعون دے محل چ گئے آسیہ علیہ السلام نے پالیا جبانی معجزات سب کچھ رب نے قرآن چ بیان کیتا کہ اللہ نے نبیاں دے میلاد میلاد دا مطلب ہے ولادت دا ذکر کرنا تو میلاد رب نے نبیاں دے بھی بیان کیتے تے غیر انبیاء دے میلاد بھی اللہ نے قرآن چ بیان کیتے تے سارے دے ذکر اللہ قرآن چ کرے میلاد بیان کرے تے محمد عربی دا میلاد ہی نہ بیان کرے ان جے کلک 24,000 نبی آئے سارے نبیاں دا ذکر تے میلاد میرے نبی سنایا جدو آئی نا کملی والے دیواری تے اللہ نے مور لگا کے فرمایا وخاتم النبیین اللہ فرما سونے تو سارے نبیاں دا خاتم ہے ان تیرے بعد نبی کوئی نہیں تو آخری نبی ہیں تے نبی پاک نو خیال آیا میں تے سارے نبیاں دے ذکر تے ملا سنا چلے ہاں تے میرے بعد نبی کوئی نہیں تے میرے ذکر تے ملاد کون کرے گا اللہ فرما سونے تو سارے نبیاں دے ذکر تے ملا سنا جا کی ہویا جے تیرے بعد نبی کوئی نہیں میں کوٹ گھومنا تے کالا گھومنا چے ایڈے سونے تینوں نوکر دے رہے نے جے گلی گلی تیرے ملاد نہ ہو جان تے مینوں محمد عرب کون آ اللہ نے ساڈی ڈیوٹی لگا دیتی کوئی بچہ نعرہ لگائی جاندہ تسی بھی پنڈ والے کچھ کر کے بکھاؤ اور اونچا بولو سبحان اللہ مینوں نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی تو پھر کیوں نہیں بول دیتے تھوڑا لنگر گھروں بھی کھا کیا کرو بندہ سبحان اللہ کھیں جو ہو جاتا ہے جیدی امی نے 10 کے بھیجا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سننی ہی ماں دا پتر بولے سبحان اللہ اوکے جیدہ کھائیے جیدہ کمائی تے پال دا چپ رہے جیدہ لنگر مدینہ ہوں دا او بولے سبحان اللہ میں دینویں جمیلات پڑھیا کرنا رحمتاں برتون والا آ گیا رحمتاں برتون والا انج نہیں بھائی ہاتھ کھڑے کر کے نبی پاک دے نات کھاں بن جاؤ سارے مل کے میرے نال پڑھیے رحمتاں برتون والا رحمتاں برتون والا آ گیا سب سینے لون والا آ گیا سب سینے لون والا آ گیا او بیاں جنہاں نو زندہ ہی دفن کر دیتا جاتا سی او بیاں جنہاں دے نال بے بایوں تو بعد انہاں دے پتر آپ شادیاں کر لیندے سن نوجوان زمانے دے طبقے جڑے پیچھے ہوئے سن جدو کملی والے عقل سلام دے اون دی واری آئی سارے یتیماں نے سر چک لے بیوہ عورتاں دیا حیاماں تے عزتاں رہ گئیاں او جپنون والیاں بچیاں نے بھی سریں اٹھا لے سارے پیچھے ہوئے طبقے پہ آخ دینے سب نسینے لون والا آ گیا رحمتاں برتون والا آ گیا او سب نسینے لون والا